ਉਹ ਤਾਂ ਪਰ ਮੈਂ ਨਹੀਂ ਆ
الأشياء. Thank you.
جی بسم اللہ میزر صاحب اپنا انعام وصول کر سو جی چودری عرفان گوگا صاحب دینا چودری شرجیل گجر صاحب اٹالی جی بسم اللہ راجہ صاحب الطاف صاحب نوڑی عمران منصور صاحب تنے اللہ ایک ایک ہزار پیا اور صدا بہار آل کنٹرولر جناب چودری محمد شعیب صاحب آپ مونن جناب دی طرفوں میں میز صاحب نو ایک ہزار پیا مبارک باد بانی پروگرام جناب چودری رضوان قیوم صاحب طرفوں میں ایک ہزار پیا مبارک باد جی میر محل سمجھ عاشقاں دے تے مدعا باد لگئی اجان میلا راجہ عبد الرحمان صاحب بانی کھڑا جگتا جناب طرفوں 1000 روپے مبارک باد بانی کھڑا جناب چودھری فیصل مشتاق صاحب چاکدریا جناب طرفوں 1000 روپے مبارک باد جی میر محل سمجھ عاشقاں دے تے مدعا باد لگئی اجان میلا تے رب جانے پھر قدر ملا پوسی اے زندگی دا اے جند جان میلا نالے ہجر فراق دے مارے جو کوڑے سامنے وغیرہ بے میر زائد حسین صاحب ٹوک میر عدالت خان این دی جو کوڑے دسا منٹان 165 پھرے مارے جی آن کا کوڑے جو کوڑے چوتھی پوزیشن جی بسم اللہ چودھری افتخار میں چیٹی صاحب چاندری جناب طرفوں 1000 روپے میر صاحب نو مبارک باد جی پنیالی بردی نابے حاجی چودری اکبر حسین تاس آلمارو فکر بادشاہ آنو دے پائی جنابے چودری گل پدیر افتاس